والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ من الطيبات وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا حضور تاجدار ختم نبوت صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی دربار در بار وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعائے اج دی بابرکت با مقصد عالی وقار بزم ایصال ثواب قبول و منظور فرمائے. اس عالی وقار نشست دی بدولت اسلام نو غلبہ، مسلماناں نو عزت و وقار، اہل ایمان و اتحاد و اتفاق نصیب فرمائے. اس بزم دے صدقے سانو دین اسلام دا نور، ساڈیاں نسلاں نو قرآن و سنت دی روشنی رب ذوالجلال تا قیام قیامت نصیب فرمائے. بیماران و شفا، مرحومین مسلماناں دے درجات وچ بلندی، بے اولاداں نو نیک صالح نرینہ اولاد، ہر بے گناہ قیدی نو رہائی، ہر مقروض نو قرض تو نجات عطا فرمائے. جس نے اپنے عہدہ و منصب دا ناجائز فائدہ اٹھا کے اس دھرتی ماں نو لٹیا، قوم دا خون پسینہ چوسیا، عقیدہ ختم نبوت تے شب خون ماریا، حضور دے دشمنانو ملک و ملت دے غدارانو فیسیلیٹیٹ کر کے ملک تو باہر نکالیا. رب ذوالجلال ہر اس ناپاک و غلیظ وجود تو اس پاک سرزمین نو پاک فرمائے. عوان برادران اور انہاں نال درپیش یہ سانحہ والدہ مرحومہ دے درجات دی بلندی اور ایصال ثواب دے حوالے نال تواڈی میری اس نشست نو رب ذوالجلال مرحومہ واسطے سرکار دی شفاعت اور مخدومہ کائنات محسنہ کائنات دی چادر تطہیر دا سایہ، ازواج رسول امہات المومنین دی قربت نصیب فرمائے. گرامی قدر بزرگوں اور دوستو، اسلام دی مقدس تھیوری دے پریکٹیکل دا نام ہے مسلمان. اور مسلمان اگر جز وقتی مسلمان ہوئے، صرف نماز، روزہ، حج، تسبیح، ذکر، اذکار دی حد تک، اور باقی معمولات معاملات مومنانہ نہ ہون، تے او جیڑے مسلک، جیڑی پارٹی، جیڑے قبیلے، جیڑی برادری دا بھی ہوئے انہوں چٹا ننگا منافق کیا جاتا ہے. مومن وہ ہے جنہوں اس بات دا احساس و ادراک ہوئے کہ میں جس دین نال جڑے ہوں
میں مجبور ہو کے نہیں چل رہا، میں مسرور ہو کے چل رہا۔ جیڑا دین نال مجبور ہو کے چلے وہ منافق ہے، اور جنہوں دین دی ہر جہت تے فخر تے ناز ہوئے وہ مومن ہے۔ مسلک ہونا کوئی بڑی بات نہیں، قبیلے، لشکر، فرقے، یہ کوئی بڑی بات نہیں، لیکن جدو فرقے، قبیلے، لشکر ایک دوسرے دی حدود و قیود کراس کر دینے ادو شاید انہاں دا نقصان گھٹ ہوندا ہے، وہ کاز دا نقصان زیادہ ہوندا ہے، یعنی جدے نال جڑے نے اس مذہب دا، اس دین دا نقصان زیادہ ہوندا ہے۔ اس واسطے اپنے دائرے وچ رہ کے ہر فرقہ، ہر جماعت اپنے عقائد و نظریات اور سکول آف تھاٹ دے نال اگر اسلام نو مضبوط کرے تو پھر یہ مطلب ہے کہ وہ بندہ جیڑے فرقے چ بھی ہے وہ بندہ بقاؤ بجماعت اسلام نال مخلص ہے، جیدی خواہش ہے میں سٹرونگ ہوا، میرا مسلک سٹرونگ ہوئے اور میری جماعت مضبوط ہوئے، میرا پیر، میرا قائد مضبوط ہوئے، صرف وہ دی حد تک، پھر وہ جس جماعت چ بھی ہے وہ دے واسطے خیر خواہ نہیں، کیونکہ تمام تر سسٹم دا تعلق ہے اسلام۔ مومنہ دا مطلق ایجنڈا اے ہوئے مسلمانہ دا کہ ساڑھے ہر کاز نال، ہر مشن نال اسلام مضبوط ہوئے اور اسلام دا جھنڈا اچھا ہوئے۔ اور اس ذہن چ رکھنا کہ اسی جتنے لوگ بھی ہاں اسلام دا ساڑھے تے احسان ہے، ساڑھا اسلام تے کوئی احسان نہیں، اسی جننے ہاں سانو اسلام نے عزت دیتی ہے، اساں اسلام نو عزت نہیں دے رہے۔ اسلام نو عزت وہی دے گا جیڑا پل پل سوچے گا کہ میرے کسے عمل، میرے کسے فعل نال اسلام کمزور نہ ہوئے، دین کمزور نہ ہوئے۔ یہ صرف یہ نہیں ہے کہ حجرے والا اور ممبر والا، مسلح والا دین دی کمزوری دا باعث بن رہا ہوندہ ہے، بعض اوقات تاجر، بزنس مین، جج، وکیل، بیروکریٹ، اسٹیبلشمنٹ وہ لوگ بھی دین نو زیادہ کمزور کر رہے ہوندے بنسبت ممبر و محراب اور مسلح والے دے، اور بعض اوقات ممبر و محراب، مسلح اور حجرے والے نالو زیادہ مضبوط کر رہے ہوندے تاجر، بزنس مین، جج، وکیل، سفیر، اسلام نو زیادہ سٹرونگ کر رہے ہوندے کسی اپنے عمل نال۔ بہت مقامات تے ایسا بھی ہو سکتا ہے کہ میں اور وقت دا پیر اور صوفی او دے نالو زیادہ کم دین دا تاجر کر سکتا ہے۔ تسی آکھو کہ بھئی یہ کیویں ہو سکتا ہے؟ او دی وجہ ہے کہ پیر کول اونے آنا ہے جیڑا پیر نو مندا ہے، مولوی کول اونے آنا ہے جیڑا اسلام پسند کردا ہے، تواڈے کول تاجر کول، بزنس مین کول، نمبردار کول، پولیس افیسر کول، اسٹیبلشمنٹ اور بیروکریٹ کولو سکھ بھی آنا ہے، ہندو بھی آنا ہے، لبرل بھی آنا ہے، عیسائی بھی آنا ہے، تواڈے میرے کسے عمل نال اگر وہ اسلام تو متاثر ہو جائے تو یہ مطلب ہے پیر تے مولوی تو زیادہ کم دکان تے بیٹھن والے تاجر نے کر لیا۔ یعنی جیڑا عمل اسی کر رہے ہونے ہیں اس عمل نال محسوس ہوئے کہ اسی دین نال جڑے ہوئے ہیں۔ پہلے تو یہ ہے کہ ظاہر ہے جیڑی 21ویں صدی دے دور اسی جا رہے ہیں اس ویلے، یہ اج تو 40 سال پہلے والا دور نہیں، ہون بڑا سٹرونگ دور ہے۔ ہون دنیا اس قدر تیز ہو چکی ہے کہ تیرے میرے ان پڑھ بچے کول جنہوں انگریزی نہیں بھی آندی وہ بھی عالمی دنیا نال ایک صرف اپنی انگلی دے بٹن دے ذریعے نال رابطے ہے، انہیں انج کلک کرنا ہے، وہ کھیتاں وچ بیٹھ کے بھی عالمی دنیا ویکھ رہے کہ اس ویلے کتھے کی ہو رہے ہیں موبائل کمیونیکیشن دے ذریعے۔ یہ دا مطلب ہے اگر وہ دی معلومات تیز ہے کہ وہ دے اتے گناہاں دا اثر بھی جلدی نال ہو سکتا ہے اور نیکی دا اثر بھی جلدی نال ہو سکتا ہے۔ ظاہر گئے وہ دے واسطے گناہ دا سامان تے چنگائی دا سامان تے وہ موبائل کمیونیکیشن ہے، لیکن چیک اینڈ بیلنس کینے رکھنا ہے؟ وہ اسی رکھنا ہے کہ اپنی اولاد دی تربیت اس انداز نال کریے کہ اس جس نقطے تے، جس موڑ تے، جس فورم تے کھڑا ہوئے انہوں اس بات دا احساس ہوئے کہ میری بیس اتنی ایک مضبوط ہے کہ دنیا دا کوئی چنگے تو چنگا بندہ بھی جیڑا بھی چنگا ہوئے میری بنیاد بیس اسلام والی دا مقابلہ کر سکتا نہیں، کیونکہ وہ بچہ جس فرقے دا بھی ہے وہ نمائندہ تے اسلام دا ہے، اور جو اسلام دا نمائندہ ہے تو پھر وہ تاجر بن کے، بزنس مین بن کے، وکیل بن کے، بیروکریٹ بن کے، سی ایس پی آفیسر بن کے وہ اسلام دی ترجمانی کرے۔ وہ دا رزلٹ کی نکلے گا کہ پھر اسلام دی تبلیغ واسطے
بساں دے اڈے دا اہتمام نہیں ہوئے گا کہ مسافر اترن تے اسی انہاں نوں تبلیغ کریے، بوئے کھڑکا کے بندیاں نوں اندروں کڈ کے تبلیغ کرن دی لوڑ نہیں پے گی، مسجد دا بوہا نپ کے کھڑے ہوئیے کہ بندہ باہر نکلے تو انہوں تبلیغ کریے، گھر چھوڑ کے جا کے لوگاں نوں تبلیغ کرن دی لوڑ نہیں پینی، پھر ہر بندہ ہی دین دا مبلغ ہوئے گا، جتھے بیٹھا ہوئے گا وہ دین دا کم کردا جائے گا۔ مومن دا مزاج اور مزاج یہ ہے کہ وہ سفیر بن کے گیا ہے تو انہیں سفارت بعد وچ کیتی ہے، او دے عمل نے محمد دے دین دا جھنڈا پہلے اونچا کیتا۔ تجارت کرن گیا تے تجارت او دی جا رہی ہے، او دی تجارت دے اندر ہی او دے عمل نال مصطفیٰ دے دین دا جھنڈا، یعنی تجارت کر کے واپس موڑ آیا ہے لیکن مصطفیٰ دے دین دا جھنڈا اتھے اونچا کر کے آیا ہے۔ سفیر سفارت کاری کر کے واپس آ گئے لیکن دین دا جھنڈا اتھے لگے۔ جدو مسلمان اس عمل اور اس کردار نال دو چار ہون گے پھر مسلماناں نو ایک دوجے نال لڑن دی لوڑ نہیں پینی، پھر لالچ ہرس سمجھو، لالچ سمجھو، خواہش سمجھو، آرزو سمجھو، تڑپ سمجھو، لگن سمجھو، پھر یہ ہوئے گی کہ یار مصطفیٰ دے دین دا جھنڈا اونچا ہو جائے۔ تو یہ ذہن وچ رکھنا، دین دے غلبے دا اعلان نہ مولویاں کیتا ہے نہ پیراں کیتا ہے، میرے رب نے کر چھڑیا کہ یہ وقت قریب ہے جدو مصطفیٰ دا دین کائنات پہ غالب ہو گئے تے آنا کی دے ذریعے، اے میرے رب دی حکمت ہے۔ اللہ نے خود دین انج غالب نہیں کرنا، حالات چاہوے اللہ تے بندے رات نو سومن تے صبح اٹھن تے دین غالب ہوئے، اللہ یہ کر سکتا ہے، یہ کام اللہ دی قدرت ہے، ہولی ہولی بولو، ہے کر سکتا ہے، بندہ اٹھے ستا تے دین غالب ہوئے، اللہ چاہوے تے کوئی ایسی ہنیری تے طوفان چلاوے تے ایسی فضا قائم ہوئے۔ حضرت اسرافیل سور پھونک کیا کہ بچنا چاہندے ہو تے کلمہ پڑھو، ہر بندے نے کلمہ پڑھ لینا، لیکن اے اللہ دی حکمت نہیں، کر سکتا ہے لیکن اللہ فرماندا ہے دین نو غالب میں انج نہیں کرنا، میں بندیاں نال غالب کرنا ہے، میں سچائی، امانت، دیانت، شرافت، غیرت، حمیت بندیاں وچ انج دینی ہے کہ دنیا تھک ٹٹ کے آکھے گی خیر محمد دے دین وچ آ جاؤ۔ تھوڑا جہا اور ہولی بولو، تے اس اے دا ذریعہ کون بننا ہے؟ اسی بننا ہے۔ اسی جدو سوچ لئیے کہ اسی ہی دین کی ہو جائے گیا، اسی بھیڑے ہیں، اسی کرختاں، اسی سڑیا لاں، ہاں اسی یہ ذہن چ رکھنا بھئی اور کو کسی نے اور آ کے نہیں، جدو اسا ہی ٹھیک ہو جائیے تے بندہ ٹھیک ہو جائے تے پھر اللہ او دے کول کم لے لینا۔ تے جے آپا سوچ لئیے یہ دے لئے کسی مدرسے جان دی ہون لوڑ نہیں ہے بھئی ہونے گال سن کے کسی مدرسے بہ جائیے، مسیتے بہ جائیے، چھڑیے ہی نہ برگار اتھے پہ رہیے، نہیں۔ اسی جدو اپنے عمل نو مصطفیٰ دے دین دے تابع کر لواں گے، پیر مولوی چودھری نکا بڑا طبیعت نو شریعت دے تابع کرے تے او مسلمان ہے، تے جے شریعت نو طبیعت دے تابع کرے تے او شیطان ہے۔ جیڑا چاہوے کہ شریعت اتھے ٹھیک ہے میں نو اے ہن قبول ہے، جدو انج ہوندی ہے پھر دین اندازہ کر لو کہ عرب شریف بھی دین کمزور ہو جاندہ ہے۔ بھئی جدو دین طبیعت دین دے تابع ہوندی ہے تے پھر بر صغیر ہندوؤں دی دھرتی ہے دین مضبوط ہوندہ ہے، تے جدو شریعت طبیعت دے حوالے نال طبیعت زیادہ اہم ہوندی ہے تے شریعت گھٹ ہو جاندی ہے، پھر سعودی عرب وچ بھاویں مکے تے کعبے دا امام بھی ہوئے تے ٹرمپ دے اگوں چاہ کے تلوار چاہ کے چمٹا بنا کے نچے، مڑ دین اتھے بھی کمزور ہوندہ ہے۔ اسا سارے کی دین دا حصہ، ہاں دوسری بات یہ ہے کہ کیونکہ ہون ہے معلومات دا دور، تعلیم دا دور نہیں، تعلیم دے حوالہ لوگ بڑی تعلیم ہون، تعلیم گھٹ ہو گئی ہے کیونکہ تعلیم وچ ہوندی ہے تہذیب۔ تہذیب کیڑی ہوندی ہے بھئی بچہ گڈی وچ بیٹھا ہوندا ہے، آج تو 15-20 سال پہلے تے کوئی بزرگ چڑھیا تو فوراً سیٹ چھوڑ دائی، کتھوں آ رہے سکولوں آ رہے ہیں، وہ ہوندی ہے تعلیم، توجہ ہے نا۔ تے ہون کو بی بی بھی کھڑی ہوئے، بزرگ بھی کھڑی ہوئے، عورت تے او بیٹھن والا اٹھدا نہیں کہندا چل میں تے کرایہ دیتا ہے، یہ تعلیم نہیں یہ معلومات ہے۔ جدو تعلیم دے اندر تہذیب نہ ہوئے پھر بندہ پیو نو بھی آندا ہے ابا تینوں کی پتا، تے جدو تعلیم ہوئے تے پھر بندہ اس پوزیشن یہ کردا انہوں پتہ ہوندا ہے کہ میں جتنا بھی پڑھیا میں جو کچھ بھی بول رہے ہیں میرے بولن دا ذریعہ میری اماں تے ابا ہے، میں عالم بعد چاں لیکن میں نہ دی جتی دے برابر نہیں ہاں جنہ میں نو لفظ بولنے سکھایا۔ جدو استاد نو ویکھ کے شاگرد کھڑا ہو جائے تے ادا مطلب ہے وہ تعلیم والا ہے، جدو پیو نو ویکھ کے شرم نال سر جھک جائے تے ادا مطلب ہے وہ
تعلیم والا ہے. تے جدو دین دی گل سن کے بندہ سبحان اللہ کہ دا مطلب ہے بندے نو سمجھ آ رہی ہوندی ہے. توجہ ہے نا, یہ مطلب ہے بندہ تعلیم والا ہے. لیکن ساڈے یہاں رخصت ہو رہی ہے فلانا انج تے لوگ اینو آندے نے ہن شعور آ گیا. شعور نہیں آیا, شور آ گیا, کیونکہ تعلیم والی عین وچوں نکل گئی ہے. ہن شور ہی شور رہ گیا, رولا ہی رولا ہے. توجہ ہے نا. اس واسطے تعلیم دا تعلق تہذیب نال ہے اور تہذیب دا تعلق ادب و احترام نال ہے. تے دنیا وچ سب کو ادب تے تہذیب والا مرحلہ تعلق مصطفیٰ دے دین والا ہے کہ اسا اپنے طور دے ثابت کریے جج بن کے, وکیل بن کے, سفیر بن کے, وزیر بن کے, مشیر بن کے ساڈے عمل مزاج سوچ تے ہوے کہ اسا دین دا جھنڈا اونچا کرنا ہے. اگلی بات ہے کہ اپنی نسل نو کیویں متاثر کرنا ہے. انہوں صرف یہ دسن دی لوڑ ہے کہ ساڈے دین دے اندر ہر کم او موجود ہے اور بدرجہ اتم ہے جہدے نال انسان دی عزت وچ اضافہ ہو سکتا ہے. تھوڑا جہا ہور ہو دنیا بھر دے لوگاں نو اسی آکھنے بھئی دنیا دا کوئی ایشو لے آؤ, کرنٹ ایشو, او دے اندر دین دی رہنمائی موجود نہ ہوے تے اسی دسنے ہاں. ہر معاملے وچ دین دی عظمت دے حوالے نال کائنات دا کوئی پہلو نہیں جیڑا دین رہنمائی نہ کردا ہوے. تے اگر اسی اس معاملے کمزور ہو گئے تو پھر اسلام دے جھنڈے نو کمزور کرتا سی. توجہ ہے نا. تھوڑا جو ہور ہولی بولو. تے دسنا کی نے اسائیں تے جڑے ملک وچ اسلامیات دے نمبر ہومن صرف 33 یا اسلامیات دے نمبر ہومن صرف 25, اس ماحول دے اندر پھر اسلامیات دی کتاب نو صرف بال آخری دن پڑھدا ہے, صرف پاس ہون دے نمبراں دی خواہش ہوندی ہے, زور کیمسٹری فزکس بایو تے لاندا ہے. تے جدو اسلامیات زیادہ پڑھ کے بندہ سائنسدان بنے ادو بندہ حضرت ڈاکٹر عبد القدیر بندا ہے. تے جدو اسلام گھٹ ہوئے تے سائنس کیمسٹری زیادہ ہوئے ادو بندہ ڈاکٹر عبد السلام جیسا بدبخت اور بغیرت اور غدار بندا ہے. سائنسدان بننا کمال نہیں, سائنسدان تو پہلے چنگا سچا مسلمان بننا ضروری ہے. جاگ رہے ہو؟ تھوڑا جو ہور ہولی بولو. اس واسطے یعنی اسلام او دی وجہ کہ جڑے لبرل نے وہ بڑا آسانی نال حملہ کر دیں. او کیڑے اسلام دی گل کریے, شیعہ دا ہو رہے, وہابیاں دا ہو رہے, دیوبندیاں دا ہو رہے. اے گل کرن والے دے بارے ذہن وچ رکھنا او دی فطرت اور او دی تربیت وچ ماں دی خطا ہے تے پیو دی کمائی حرام دی ہے. جڑا اس گل نو کردا کیڑا اسلام, شیعہ والا, وہابیاں والا, سنیاں والا, دیوبندیاں والا, سمجھ لینا کہ او دے ابے دی کمائی حرام ہے اور او دی اماں نے اس دی حفاظت نہیں کیتی. او دی وجہ کہ اسلام شیعہ سنیاں وہابیاں دا نہیں. بھئی تینو کی نہیں آکھیا تو اے گل کر بھئی شیعہ سنی والی ہے, تینو تو زے آکھیا بھئی حرام کیوں کھانا ہے, اے دا تعلق اسلام نال کیڑے شیعہ سنی نال. تینو تو اسلام آکھ رہا بہن دا حق نہ مار, تو ابو بھونکنا ہے کہ اسلام شیعہ والا کہ سنیاں والا. تینو اسا آکھ رہا ہے بھئی دودھ وچ پانی نہ پا, تو نے کیڑا اسلام شیعہ والا کہ سنیاں والا. تینو اسا کہ عمرے تے نہ مار, پہلے بہن دا حق دے, تو ابو نے اسلام کیڑا شیعہ والا کہ سنیاں والا. بیٹھے ہو تھوڑا جو ہور ہولی بولو. اور تینو اسا کہ ہے بھئی پتر دی شادی اللہ نے تینو موقع دیتا ہے, کوئی 4 ٹپے زمین دے دیتے ہیں, کوئی 4 ٹکے پیسے دے تینو دے دیتے ہیں. تے حرام دی کمائی اے نہ وکھا کے کنجریاں سج کے نچا تے گھر دے اندر دیاں بہناں دیاں عزتاں نو بے وقار کر کے اے نہ کرتے تو کہ کیڑا اسلام شیعہ والا کہ سنی والا. تینو میں پہ آنا بغیرتی تو بچ. توجہ ہے نا. یہ وہ بندہ گل کرے گا کیونکہ وہ بچنا چاہتا ہے, وہ دے مزاج چ نچنا, وہ دے مزاج چ بکنا, وہ دے مزاج چ حرام کاری. میں تینوں کدو آکھیا کہ ہاتھ بن کے نماز پڑھ, ہاتھ کھول کے نماز کر, میں تے تینوں یہ پہ آنا کہ تیری بغیرتی نال پڑوسی نو نقصان نہ ہوئے. توجہ ہے نا. تو جو کرنے کرنا پھر شیعہ سنی والا رولا تو بعد پیا پانا, تو اپنی بغیرتی بچانا چاہنا ہے. پوزیشن تیری ہے, کلمہ نہیں آندا تینوں, درود نہیں آندا تینوں, دعا قنوت نہیں آندی, گل کرنا اچھی. اے بحث تو چھوڑ دے نا, اے منبر تے محراب والی بحث تو چھوڑ دے. تیرا کم ہی نہیں ہو جیڑا کردا پھردا ہے وہ کردا پھردا ہے. تنخواہ تیری لاکھ روپیہ تے تو 20 کروڑ دی کوٹھی بنا کے پیو نو بھی حرام کھوا رہے ہیں, بالا نو بھی حرام کھوا رہے ہیں. جیڑا بندہ 15,000 دا بیچارہ مہینے دا کما کے آندا ہے, تو او دے کول بھی اپنا دوزخ پیٹ بھرن واسطے رشوت لے کے اپنے بالا واسطے فروٹ جا رہے ہیں. میں اس بغیرتی دا پوچھے اے دا تعلق کی دینا. اسلام تو سچا مذہب ہے, لیکن اسی کیونکہ اپنی مرضی لانا چاہنے ہیں. ساڈا مطلب ہے اینو رگیت دیو, اینو رگیت دیو, او دا رزلٹ یہ نکلدا ہے کہ دنیا ہس رہی ہے ساڈے اوتے. آندے نے کیڑا اسلام,
انہوں نے دس دے بھئی دنیا اندر فرقے ہیں نہیں، سب تو بڑا ہے اس ویلے پوری کائنات دے ہوتے جڑا مذہب ہے وہ عیسائیت ہے، تے عیسائیت دے اندر کنے فرقے نے؟ صرف 1900 فرقے ہیں، کنے؟ تے 1900 وچوں صرف 3 نے جڑے اثر انداز نے، باقی ختم نے، انہاں وچ فرقے ہیں نے، اوتھے تے کدے نہیں بکیا۔ ہندوازم بڑا عجیب جہا مذہب ہے، 9 فرقے ہندوؤں وچ نے، قادیانی دھرم وچ 8 فرقے نے، یہودیت وچ 8 فرقے نے۔ او تینوں اے موت اسلام تے کیوں پیندی ہے؟ فرقیاں نے فلان کر دیتا ہے، تو فرقے والی گل چھوڑ، تو اپنا اصل اسلام دس۔ تھوڑا جہا ہو رشوت کھانے والے دا کی بندا کو حکم کیڑا اسلام؟ بغیرت بندے دا کی حق بندا کیڑا اسلام؟ تو انہوں آکھ اسلام دی گل کر۔ اسلام تینوں اے پہ آندا بے بھرا تیرا گوشت نو ترس رہے ہے تے تو جڑا 20 لاکھ روپے دا ڈھگا کر کے تے پورے ملک وچ گھما کے فیس بک تے چاڑ رہے کہ میں 20 لاکھ دی قربانی لے، بغیرتا اے دا جواب دے۔ ہولی ہولی بولو۔ جیڑا دھی دی شادی تے تو 50 لاکھ دا کروڑ دا جہیز دیتے تے تیری سکی بھانجی تے بھتیجی تے پڑوس دی گلی وچ مزدور دی دھی جڑی او بیچاری اس رخصتی تو محروم بیٹھی ہے، او دا جواب دے۔ اسلام اے پیا پوچھدا ہے، او دا جواب دے۔ تو جڑا 20 ڈشاں نال پیٹ بھر کے حرام کھا کے حلال کھا کے ستا ہے تے تیرا پڑوسی بھوکا رہے، اسلام آندا اے دا دس۔ میرے تے تیرے پاک نبی کی فرمایا؟ فرمایا جنت دی خوشبو نہیں سونگ سکدا صوفی صاحب، مولوی صاحب، پیر صاحب، حاجی صاحب، نواب صاحب۔ کون؟ حضور نے فرمایا جیدے پڑوسی او دے شر تو محفوظ نہ ہوئے۔ ساڑھے ہاں بندے کی آنے نے حاجی صاحب دل دے ماڑے نہیں، دل دے ماڑے، میں کہا دل دے ماڑے نہیں، تو سا دسو بے دل دے کسے کوٹھا چھتنے بے جیڑا حاجی زبان تے مولی کتا بنی بیٹھا ہے، وہ دل دی تکر مالے بعد اچ گل لانی ہے، پہلے پڑوسی ہو دے شرط ہی نہیں پیا بچدا تو ہر سال عمرے تے ٹھکا ٹھک آ جا رہے۔ اسلام میں آندے دا جواب دیو، او دی وجہ کہ میرے اس کردار نال مسجد تے بھی میں جا رہا، نماز بھی پورے ٹائم تے، داڑھی بھی ٹھیک ہے ماشاءاللہ، جبہ بھی میں سعودیہ تو منگوایا ہے، تسبیح ماشاءاللہ میں کوشش کیتی ہے اوتھے آ کے میں کہ مینوں کو ہاتھی دی ہڈی والی دے یا اونٹ دی ہڈی والی دے، چنگی سونی تسبیح ہوے، گٹ گٹ بھی جاری ہے۔ پڑوسی دی دھی فاقیاں نال بیٹھی ہے، او دے جہیز دی لعنت دی وجہ تو محروم بیٹھی ہے، حاجی صاحب دی نماز جاری ہے۔ میں اے پوچھے بغیرتی کتوں سکھی ہے؟ جڑا بندہ پریشان ہے تھوڑی جی دیر منہ تلے رکھے، باقی بھابت نال سبحان اللہ آکھ سکتے ہو۔ توجہ ہے کہ نہیں؟ میں اس نمازی نو پیا پوچھنا، اب میں شامل ہاں بھئی جیڑا نمازی فجر دی نماز پوری پڑھ کے، تہجد بھی پوری پڑھ کے، مڑ سپارہ منزل دا پڑھ کے، مڑ درود دی تسبیح پڑھ کے، جیڑا حاجی صاحب 7 کلو دودھ نو 10 کلو دودھ بنا رہے ہیں، میں کیا بغیرتی کی تو سکھی ہے؟ محسوس نہ کرنا، ملتان تو پرے دی گل کر رہے ہیں، توجہ ہے کہ نہیں؟ بھئی تسبیح بھی پوری گٹ گٹ جاری ہے تے 8 کلو دودھ نو 10 کلو بنا لیا، وچ 200-300 روپیہ اونے 1500 وچ 700 500 حرام دا شامل کر کے سارا حرام کر لیا۔ میں کہا اے تو اے نہ سمجھ میں کچھ نہیں کیتا، تو اسلام نو نقصان پہنچایا ہے، تے جدوں اسی سارے ٹھیک ہو جاواں گے، لیکن دساں گے کی کہ میرا اسلام سب تو اونچا ہے۔ تھوڑا جہور ہولی بولو، تھوڑا جہور ہولی بولو، میرا اسلام سب تو اونچا ہے۔ کہ جدو میرا اونچا ہے تو پھر میں آپ ثابت کرنا ہے کہ میرا اسلام دنیا دا کوئی مذہب، پھر تیرا میرا پتر جج وکیل جتھے بن کے بیٹھا ہوئے گا وہ اسلام دا نمائندہ ہوئے گا۔ ضروری نہیں کہ مولویاں دے گھر جمے، پیراں دے گھر جمے، وہ شیخاں دے گھر بھی جمے نا، بال شیخاں دے گھر جمے تے پڑھے بھی جا کے یورپ تے ماں دی تربیت تے پیو دی حلال کمائی دا ہوئے اثر، اتھے کھڑا ہو کے بھی آندہ ہے میں صرف یورپ ویک کے لنڈے دا انگریز بن کے نہیں آیا، خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ، سرما ہے میری آنکھ کا خاک مدینہ و نجم۔ جاگ رہے ہو جی؟ میں توڑے جو کچھ بندے چنگی تھا تے پہلی باری پھسے نے، میں بھی توڑے وچ پہلی باری پھسے ہوں، کیونکہ پھس گئے ہو ہن پھسی پھسی سبحان اللہ تو انہوں آکھنی پائے گی۔ آج جیڑا سندہ ہو کے نہ آکھ سکے سیر سٹ کے آکھے تک انہوں شرمندگی محسوس ہوگا، کیونکہ چنگی تھا تے پہلی باری آیا۔ میرے 2-3 بندیاں تے نظر ہے، تھوڑا جہا ہولی بولو۔ تو انہوں نے میں پہلے دس دیا، کیونکہ قادری صاحب نے تو انہوں نہیں دسیا، میں دس دینا۔ میری بھیڑی عادت ہے جیڑا بندہ منہ سجا کے بیٹھا ہوئے تو کل میں صرف دعا قنوت سن دا ہونا بس،
بس صرف اے ذہن وچ رکھ لینا دعا قنوت آندی ہے تو بھون بابا میں پاسا مار کے بھی بائے نہیں تو سبحان اللہ منہ سٹ کے آکھ یا چہرہ اٹھا کے آکھ پتہ لگے اماں دی لوری تے پیو دی کمائی دا اثر ہے اسی دکھنے کہ اسی اسلام والے ہیں قرآن اعلان فرما رہے ہیں وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ وَرَزَقْنَاهُمْ مِنَ الطَّيِّبَاتِ وَفَضَّلْنَاهُمْ عَلَى كَثِيرٍ مِّمَّنْ خَلَقْنَا تفضیلا اس دور دے اندر ہر لنڈے دا انگریز موم بتی آنٹیاں دی اولاد آندے نے انگریز بڑے ہیومن رائٹس والے انسانی جناب والا حقوق دی گل کرن والے نے یورپ کدے جناب رولا پاندہ ہے امریکہ پاندہ ہے ہیومن رائٹس پھر کتے بلے کی آندن پاکستان اچھتے کوئی جناب ایہو جائی پوزیشن نہیں ہے اسا کیا ہیومن رائٹس دی بات کرن والے ہو یورپ امریکہ دے پیالے تے تلوے چٹ کے آکے آندے ہوتے ہیومن رائٹس انسانی حقوق دی بات ہے لیکن اگر اماں دی لوری تے پیو دی تربیت دے اندر اتنا اثر ہوئے پتر یورپ اچ کھڑا ہوئے تے انہاں دی حق چک پا کے آکے تسا انسانی حقوق دا جھنڈا تسا چکے آئے 250 سال تو محمد دا دین 1400 سال تو اسلام دا جھنڈا یورپ جدو تاریخی ڈبیا ہویا سی ادو انسان دی عظمت دا جھنڈا قرآن نے چکیا سی میگنا کارٹا دے قوانین دے دساتیر دے اصولان دی تاریخ چک لے پوری تاریخ 250 سال تے مبنی ہے 17ویں صدی دے اختتام تے 18ویں دے آغاز تو ہیومن رائٹس دے کنونشن شروع ہوئے اقوام متحدہ دے چارٹر سسٹم نے آکے انہوں آکے جناب والا 21ویں صدی قبول کر کے انہوں امپلیمنٹ پوری دنیا تے کیتا لیکن محمد دا دین 14 صدیاں پہلے پہ آندہ ہے والا قد کرمنا بنی آدم وحملناہم فی البر والبحر ورزقناہم من الطیبات وفضلناہم علی کثیر ممن خلقنا تفضیلا اور جدو یورپ نو سامنے رکھو گے اسلامیات 5 نمبران تک محدود رکھو گے میں نہیں آندہ کہ فزکس دے 200 کیوں نے کیمسٹری دے 200 اردو دے 200 میتھ دے 200 میں اے نہیں آکھدا میں اے پہ آنا اسلام نو صرف سرسری نہ ویکھو اسلام تے غور کرو قسم خدا دی اسلام تو انو ڈگن نہیں دے گا ذلت رسوائی تو بچائے او دی وجہ ہے کہ کیمسٹری جیڑی بھی چنگی ہوئے لکھی کتاب بندے فزکس جیڑی چنگی ہے لکھی کتاب بندے میتھ جیڑی چنگی ہے لکھی اصول تے کلیے بندیاں اور جیڑی کتاب دی اسلام گل پہ کر دے ہوئے بندیاں نہیں لکھی ہو میرے رب نے بھیجی ہے اقبال آندہ ہے کتابیں قرآن حکیم حکمت اولا یزالستو قدیم تو ہمیں دانی کہ آئینے تو چیست زیر گردوں سر تمکین تو چیست
اساں کتاب والے اسائیں لیکچر یورپ تو پہ لینے آ کتاب والے اسائیں کلیے امریکہ تو پہ لینے آ کتاب والے اسائیں زندگی دی سٹریٹجی پلاننگ اسی جاپان تو لے رہے ہیں او دی وجہ کی ہے اقبال فرماندے نے جدو قرآن نو چھوڑ کے دنیا وال جاؤ گے خار از مہجوری قرآن شدی اقبال آندہ ہے سوچو تے سے جڑے ذلیل پہ ہوندے ہو شاید قرآن نو تے کنڈ نیجے کر چکے جدو قرآن نو سامنے رکھاں گے قرآن نے کدو آکھے سائنس نہ پڑھ قرآن کدو آکھے جناب شوٹر تیارے نہ بنا قرآن کدو آکھے تینو جنگی بیڑے نہ بنا قرآن نے کدو آکھے تینو ایٹم بم نہ بنا قرآن نو سامنے رکھ لے اقبال فرما دینے جدو انج کرو گے پھر ہر پاسے خیر تے برکت ہی برکت تواڈا مقدر بنے گی کیونکہ قرآن بندیاں دا دتا نہیں ہے رب دی دتی کی حرف اورا ریب نے تبدیلی نے آیا اش شرمندہ تعویل نے ایدہ حرف بھی تبدیل نہیں ہو سکتا ایدیاں آیتاں بھی چینج نہیں ہو سکتیاں کیونکہ اس قرآن دا محافظ میرا رب آپ ہے تے حفاظت لئی رب نے محمد عربی دی آل نو چنے محمد دے اصحاب صلی اللہ علیہ وآلہ وسلم لیکن اساں دسنا جڑے آندے نے ہم بات کرتے ہیں ہن تک تواڈے امریکہ وچ کالے گوریاں دیاں یونیورسٹیاں الگ نشستاں الگ ہن سانوں آندے کالے گولے کی تمیز میں کہ تساں ختم ہون کیتی ہے 100 سال نہیں ہویا مصطفیٰ دا دین 14 صدیاں پہلے رنگ دے کالے حبش دے غلام نو کعبے دی چھت تے چاڑ کے آکھیا چودھری ہوے کو اور چودھریوں ملکو اور چودھری نکے بھی نان ملک نکے بھی نان تھرنٹ لوگن بڑے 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 لوگ بیٹھن موجود حالانکہ بڑے مقتدر لوگ آکھے حضور انج کرو کسی وڈے قبیلے دے بندے نو آکھو کعبے دی چھت چڑھ کے بانگ دے وے اج اسلام اپنی پوری پوزیشن وچ میرے نبی فرمایا میں بلال نو کھڑا کر کے دسنا کہ اسلام اپنے تبلیغ تے اسلام اپنے دعوت دین والیاں دیاں تکلیفاں نو بھولدا نہیں ہے چودھری صاحب ملک صاحب پیر صاحب نواب صاحب اسلام پھر کنڈ نہیں لگن دیندا اسلام ہے سادات دی دھج بھی اپنی ہوندی ہے لیکن جدو اسلام پھر عزت دیندا ہے تے پھر امانہ دے شہزادے حضرت سلطان باہو نو اونچا کر کے آندا کہ اسلام تبلیغ کرن والے نو ڈگن نہیں دیندا لیکن شرط ہے کہ تبلیغ کرن والا خود نہ ڈگدا پھرے کدے حضرت عمران خان نو جفی کدے حضرت پیر درداری نو جفی کدے حضرت پیر شہباز شریف نو جفی پا کے آکھے اللہ نے آپ سے بھی دین کا کام لینا ہے جیڑا انج چولا مارے اسلام پھر اسلام دا قصور تھوڑا ہے تے جیڑا ٹوٹی کرسی تے بیٹھ کے بھی کفر دی اکھ چکھ پاوے پھر بابے رضوی دی بھی دھج اسلام انج اچھی کردا ہے کہ ایک دوجے کو لوگ پوچھتے پھرتے آیا کتھوں آئی انہوں نے کہا وانا دا منڈا ہی بیمار بندہ ہولی بولے مطلب ہے کہ جدو اسلام نال مخلص ہوئی ہے اسلام پھر پیران پولیس دے ملازم ہوئے غازی ممتاز حسین جمعہ آوانا دے گا تے جے آوانا دے ڈیرے تو بھی سبحان اللہ نہیں آکھ سکتے تو منہ تلے رکھو پھر تھوڑا جی اور ہولی بولو اور چنگا کسے قوم وچ بھی ہوئے تو سبحان اللہ ہی ہے نا غازی ممتاز حسین قادری پھر چس بنائی کہ نہیں میں او پیر بھی ویکھے او مست کلندر بھی ویکھے جنہاں نو لوگ ملن واسطے ترس دیاں تے او غازی ممتاز دے جنازے لئی قسم خدا دی 20 گھنٹے وضو ڈک کے کھڑے ناشک دا جنازہ پڑھنے اسلام انج چکدا ہے تھوڑا اور اولی بولو مطلب ہے کہ اساں دسنا اسلام دی عظمت تیری اگلی گل اسلام نے صرف مولوی تے پیر نو عزت نہیں دیتی اسلام نے ہر مسلمان نو عزت دیتی ہے ہاں البتہ میرے واسطے ڈیوٹی زیادہ ہے میں پروٹوکول اسلام دا انجوائے کر رہے ہیں کہ یہ میری نسلہ اسلام پال رہے ہیں تو میں نے کسی موقع تے بغیرتی بھی نہیں کرنی چاہیے
تھوڑا ہو رہا نہیں بولو جیڑی گل میں کیتی ہے ہر حاکم نو جفی پا کے جڑا بندہ لالی پاپ دے اینو خالصتاً بغیرتی آندے او دی وجہ کہ تساں 24 گھنٹے محنت کرو مزدوری کرو حلال کماؤ تے کھاؤ پیو نو بھی گن کے دیو ماں نو گن کے دیو بیوی نو گن کے دیو بہنا بھراواں نو گن کے دیو مولوی تے پیر تے بغیر گنے سٹو تے جدو اسلام نو لوڑ پوے مولوی تے پیر باہر نہ نکلے حضرت صاحبہ کیمن دے اقرار نہیں بغیرت کیمن دے اقرار ہے تھوڑا جہا اور ہولی بولو کیونکہ میری عزت میرا سب کچھ اسلام ہے جاگ رہے ہو ہر بندے نو عزت اسلام دیتی ہے جنہوں تعلیم دنیا سمجھ رہی ہے ذرا میں نو دساں تیرے پڑوسی ملک اندر ہندو ڈاکٹر ہندو سکھ ہندو جناب جج ہندو وزیر مشیر او گائے دا پیشاب پیا پیندا ہے کہ تو اپنے پنڈ دے ان پڑھ بچے نو ویکھو گائے دے پیشاب تو بچ رہے تھوڑا جہا اونوں پوچھاں دیوبندی سنی شیعہ دی بک بکیا کرن والے اونوں پوچھاں انہوں آکھ اے تو گا دے پیشاب تو کیوں پہ بچنا ہے کیمسٹری پڑھے ہیں تو کو فزکس پڑھے ہیں اوکسی نہیں بایو پڑھے ہیں نہیں کہ پیشاب تو کیوں پہ بچنا ہے میں نے محمد دا دین جیڑا اماں دی لوری اچ ملے وہ پہ بچاندا ہے اوے ہندو جج ہو کے گاں دا پیشاب پیندا پیا تیرا میرا ان پڑھ بچہ گائے دے پیشاب تو بچ رہے ہے جیڑا تھوڑا جہا دین ماں دی لوری اچ ملی ہے وہ پیا بچاندا ہے میں آکھیا دس تے سیاں اسلام دی عظمت دی وجائے میں ویکھیا تیرے میرے ملک دا بچہ بیچارہ سب شے بیچ وٹا کے او 1 نمبر 2 نمبر راستے تھانی یورپ امریکہ پہنچیا اوتھے محنت مزدوری کر رہے ہوٹلاں دے اوتے ڈشاں پیا دھوندا ہے سور دا گوشت پک رہے ہے وک رہے ہے دنیا کھا رہی ہے لیکن تیرا میرا مزدور پتر سور دے گوشت کل بچ رہے ہیں اوتھے سارے غیر مسلم ہندو سکھ عیسائی جناب یہودی سارے جج وزیر مشیر سارے منہ گند پہ کر دین سور دا گوشت کھا رہے ہیں میں اپنے مزدور بچے نو پوچھیا ڈش واشر نو تو کیوں نہیں پیا کھاندا آندا مینوں محمد دا دین پیا بچاندا ہے پھر دساں اس دین تے فخر کریے یا نہ کریے میں کہ اے ساریاں برکتاں مصطفیٰ دے دین دیاں نے اسا دنیا نو دسنا ہے ساریاں چو اچا اسلام ہے ساریاں سچا اسلام ہے ساریاں دیناں وچ چنگا اسلام ہے اے دا ہر پہلو اسلام دا عظمت والا ہے میں پھر پوچھنا چاہنا ہیومن رائٹس دے دور اندر انسانی حقوق دا نعرہ لامن والیاں دی 2 نمبری ویکھ لے انہاں دا دھوکا تے فراڈ دیکھ لے انہاں نو انسانی حقوق اج تک کشمیر دی بھین دیاں اکھاں چو گرن والے آنسواں دی صورت چ نظر نہیں آئے اے بغیرت یورپ تے کمینے امریکہ نو 80 سال دی سزا پامن والی اس ڈاکٹر عافیہ صدیقی 20 سالاں بعد جی دی بھین نو ملاقات دا ٹائم دیتا ہے درمیان اٹ موٹا شیشہ او جناب ایک دوجے نو ٹیلی فون دے ذریعے گفتگو دی اجازت ملی ہے اس بغیرت امریکہ دے کمینے تے کالے قانون نے عافیہ صدیقی دیاں پالاں دیاں فوٹواں بھی مانو نہیں ویکھن دی اجازت دیتی اینو آندے نے 2 نمبر انسانی حقوق اینو آندے نے 2 نمبری اوتھے عورت دی سزا 80 سال ہوئی ہے او ٹس تو مس نہیں ہوئے کہ بغیرتاں دی بغیرتی ویکھ لے ایتھے ایک گستاخاں نے گستاخی کیتی ہے پورا یورپ اکٹھا ہو کے انہاں نے ایک جناب ملک دے سربراہ دی بہن بنا کے انہوں جناب رہائی کروا کے جشن منائے نے انہاں دے نزدیک حقوق انسانی اینے شام دے روندے بچے نظر نہیں آندے برما دیاں ٹکا بوٹیاں بھن کے جناب بچیاں دیاں نظر نہیں آندیاں جناب والا فلسطین دیاں دھیاں تے چڑھ دے اور ٹینک تے ٹینک دے ٹیراں تھلے کچلیاں جاندیاں بچیاں نظر نہیں آندیاں انہاں نو چھوڑ آ تو ہکو کے عالمی دنیا نو دس دے کیونکہ قسم خدا دی یورپ امریکہ تیری فکر دا قاتل ہے تیری سوچ دا قاتل ہے انہوں پتہ ہے کہ محمد دے دین نال جڑن والے اج کل جدو انہاں نو دین دیو جناب ڈیپلی سمجھ چاہ گیا انہاں نے پھر کائنات اسلام دا غلبہ ہوئے گا اس لئی تے اقبال پہ آندا ہے ہر چوپڑی ویک کے سر سٹن والے آ ہر پکدی دیگ ویک کے تکن والے آ ہر اچا جھنڈا ویک کے نچن والے آ ہر پارٹی نو ویک کے او دے پیچھے بھجن والے آ اقبال آندے نے غیرت کے بڑی چیزی جہانے تگوں پہ میں
پہناتی ہے درویش کو تاجے سردارا، افراد کے ہاتھوں میں ہے اقوام کی تقدیر، ہر فرد ہے ملت کے مقدر کا ستارہ۔ جدو اساں جھوٹ چھوڑاں گے، جدو بے حیائی چھوڑاں گے، گھٹ تولنا چھوڑاں گے، دھوکہ دینا چھوڑاں گے، رشتہ داراں دے حقوق دی پامالی چھوڑاں گے، بہناں دے حق مارنا چھوڑاں گے، دھیاں نو ناجائز رسانا چھوڑاں گے، لوگاں نو دھوکہ دینا چھوڑاں گے، پھر اسلام نو تقریر نال غالب کرن دی نہیں، اسلام کردار نال انج غالب آئے گا، تو ٹردا جائے گا کہ 90 لاکھ دا کنیکشن خواجہ غریب نواز دی صورت اندر محمد عربی دے دین نال جڑ دے جان گے، کیونکہ اقبال فرما دن خدائے لم یزل کا دست قدرت تو زباں تو ہے، یقین پیدا کرے غافل کہ مغلوب گما تو ہے، پرے گئے چرخ نیلی فام سے منزل مسلمان کی، ستارے جس کی گرد راہ ہو وہ کارواں تو ہے، اور سبق پڑھ پھر صداقت کا، شرافت کا، شجاعت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی امام۔ تساں دسو نبی دے غلامو، میرا مقدمہ اسلام ہے، تہاڈا مقدمہ اسلام ہے، شیعہ بنو تہاڈی مرضی، دیوبندی بنو تہاڈی مرضی، وہابی بنو تہاڈی مرضی، سنی بنو تہاڈی مرضی، یہی بلاؤ ربو، میں نو صرف یہ دسو اسلام کتھے کھڑا ہے۔ شرمسار بندہ ہولی بولے، ہوشیار بولے، میں نو یہ دسو چودھری صاحب، ملک صاحب، خان صاحب، مولوی صاحب، دیوبندی صاحب، سنی صاحب، وہابی صاحب، شیعہ صاحب، تیری خوشیت اسلام کتھے، تیری غمیت اسلام کتھے؟ میرے پتر دی شادی خسرے نچ رہے ہیں، کنجریاں نچ رہی ہیں، چودھری صاحب، ملک صاحب، میری بہن، میرا بہنوئی، میرے چاچے تائے خوش تے محمد پاک دا دین رو رہے، میں کی ہو جیا مسلمان؟ میری غمی دے موقع تے اسلام رو رہی ہے، میں کی ہو جیا مسلمان؟ ہر ایک کو پوچھ رہے ہیں چوری صاحب کوک سپرائٹ لوگے کہ کوک، چوری صاحب چکن لوگے کہ مٹن، لیکن میں کدے سوچے یہ تو خوش ہے اسلام کتھے وے؟ جدو اسی اسلام نو پیچھے کران گے تے کون پہ کر دے جدے کل 4 پیسے تینو ٹکر دین لئی اور کوئی لبے ہی نہیں، جدو 4 پیسے تے گندی طاقت تینو میسر آئی ٹکر ہی دین نو۔ محمد پاک دی صحابی آئے، اطلاع ملی جوان پتر کڑیل پتر جنگ شہید ہوئے، ماں بھجی ہے تے بھجدیاں چادر جو الٹن لگی ہے، سب تو پہلے کھڑی ہو کے چادر درست پہ کر دی ہونا کہ اماں پتر دی لاش تے چادراں درست پہ کرنی ہے۔ اب اماں انہیں آکھیا بچہ پتر کھویا ہے، محمد دی شریعت نہیں کھوئی، مصطفیٰ دی شریعت نہیں کھوئی، تے تینوں میں شریعت انج پہ بھول دیئے۔ تریجے محلے دا بندہ مووی پہ بناندہ ہے، میری بیٹی دی شادی تے میری بیوی نو ہر شے یاد ہے، سر تے دوپٹہ یاد ہے، میری بیٹی نو ہر شے یاد ہے، بھرا دی شادی تے دوپٹہ یاد نہیں، آخر مصطفیٰ دی دین نے کنڈ کی کہ مڑکا دا شکوہ سنو کافر نال یہودیاں نال آسا دنیا نو دسن والیاں۔ محمد پاک دا دین انسانی حقوق دے حوالے نال کتنا اونچا ہے، کتنا اعلیٰ ہے۔ قرآن اعلان پہ فرمایا یا ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلنا
جعلناکم شعوبا وقبائل لتعارفوا. اگو سنو پیرا فقیرا صوفیاں نال پیار کرن والے ہو. ان اکرمکم عند اللہ اتقاکم. تسبیحاں دے مڑکے پھیر کے تے دھوپ والی چھاں تے سجدے کر کے متھے تے محراب لیکن والا نیک نہیں. حاجی صاحب دی مسواک سونی ہے, پگڑی سونی ہے, جبہ مکے چو مدینے ہو آیا, خوشبو ماشاءاللہ ریاض چو منگوائی ہے, زبانے دی کوتھری ہے کہ پڑوسی تنگ. ہولی ہولی بولو. حاجی صاحب نو چوپنا ہے, یہ ڈبہ دخلا محمد پاک دا دین کی دس دے کہ یورپ کی پیان دے. آؤ ہم سے سیکھو انسانی حقوق کو ساکے توانی بلا جانے انسانی حقوق کی نے ساڑھے کل پچھو. دنیا میں انسانی حقوق دا پرچم اٹھامن والا دین اسلام. آؤ مقدمہ میں پیش کر کے سوال قائم کرنا چاہنا, جتھے دل چاوی سینہ تان کے اپنے اسلام دا مقدمہ پیش کر. دنیا دا ہر مذہب انساناں نال پیار دا احترام دا درس دین دے, لیکن سنو مصطفیٰ دا دین اس وچ اچے کھڑا جے. اس تو بھی ہولی تھوڑا جے ہور ہولی بولو. اسلام کے دے وچ اچا کھڑا ہے. ہندو آندے انسان نال پیار, یہودی آندے انسان نال پیار, کمیونسٹ آندے انسان نال پیار, لیکن تہاڈا مقدمہ کی ہے اسلام. ہولی بولو. تواڈے سامنے اسلام جدو کھڑا ہوئے یہودی عیسائی سکھ وہ کہ ہم انسانی حقوق کی بات کرتے ہیں, انہوں کا کتھو تک, انہوں کا کھول کھیڑ میدان, ایک گھوڑائی کے میدان کتھو تک. وہ چپ ہو جاوے گا, انہوں کا ہون سن مصطفیٰ دا دین کی آندہ ہے. حضور دا دین فرماندہ ہے جیڑی شے آپ کھا پڑوسی نو کھوا, پر سبحان اللہ اچھی سنا. حضور دا دین فرما رہے ہیں پڑوسی دی دھی تے اے نظر نہ رکھ کہ بازار گئی ہے کہ کالج گئی ہے. ایک کم لوسی کتے دے بندے دا ایک کم میں کہ پڑوسی دا گھر وچ فاقہ کیوں ہے. تھوڑا جو ہو رولی بولو. یہ کمینے بندے دا کام ہے کہ پڑوسی دی دھی نکلی جو ہے گھری چو سکول جا رہی ہے کہ کالج جا رہی ہے. یہ لوسی کتے دا کام ہے. انسان دا کام ہے کہ پڑوسی دی دھی اپنے غریب پیو تے بوجھ جو بنی بیٹھی ہے تے میں اجتماعی شادیاں دا ڈرامہ کر کے تے لوگاں دے سامنے سخی بنن دی بجائے اس ہاتھ نال دیواں او دے ماں پیو نو رخصتی دا سامان تے اس ہاتھ نو پتہ نہ لگے تاکہ انہاں دی عزت بھی مجروح نہ ہوے تے سیدہ زہرا بھی خوش ہو من انتظار دا بابا. کتھو تک انسان دی حوالے نال اسلام جا رہے ہیں. سن اسلام ڈالا تے اچھا تے عرفہ دینے. جاگ رہے ہو تھوڑا جے ہو رولی بولو. اسلام سن, اسلام آندہ ہے بیوہ عورت دی موجودگی وچ اپنی بیوی نال ہس کے گلہ نہ کر. سو جاؤ جدو اٹھو گے میں پھر سنا لوں. یہ ہے اسلام. لیا پوری دنیا کسے مذہب نو یتیم دی موجودگی وچ پتر نال پیار نہ کر. جنہوں سمجھ نہیں آ رہی مطلع رکھے باقی ایک ہو جائے اسلام ہے. اسلام کی پیاند ہے یتیم دی موجودگی وچ او بولو پتر نال لاڈ نہ کر, او دا دل نہ ٹوٹے. لیا پوری دنیا چے ہو جا مذہب ہے. ایک غیر مسلم نو نہ پوچھیا, انہیں آکھا تو ایڈا شدت پسند تے نو مسلمون اسلام قبول کیتا ہے دستے سے کیڑی کوالٹی پسند آئی ہے. انہیں کہا میں نے محمد دے دین دی ہکو گل نہیں پسند آ گئی. انہیں کہا کیڑی آندھے محمد دا دربار لگے ہو یا صحابہ بیٹھے ہیں. ایک بندہ آکے آکھن لگیا حضور دعا کرو پتر گم ہو گیا لب نہیں رہا, 3 دن ہو گئے بہن ابوے تے رو رہی ہیں, ماں کھانا چھوڑ چکی ہے. آکے اتھے بیٹھے ہیں اس تو پہلے کہ مسلمانہ دا نبی ہاتھ چکدا. اتھے بیٹھے ایک صحابی نے آکھیا اینو پوچھو اے دے پتر دا قد کیو جی ہے, رنگ دے کپڑے کیو جائے. اتنی گل کیتی ہے صحابی کہ اس رنگ دے کپڑیاں والے اس قد دے بال نو فلانے دے باغ وچ بال دے نال کھیڑ دیا میں ویکھدا آیا. اینی گل سنیے بندہ دوڑن لگیا خوشی وچ کہ 3 دن تو اما بہنا او دے واسطے پریشان, شفقت پدری پگلی ہے. حضور نے روک کے فرمایا روک جی آقا. اکھے اے دس کتھے چلیاں کہ حضور 10 چھڑے ہونے میرے پتر. حضور نے فرمایا اے 10 انہوں کیویں سدنا ہی
آکھے میرا پتر ہے جگر دا ٹکڑا ہے لخت جگر رہے حضور نے فرمایا انہوں انج نہ کی میں نو پتہ 3 دن تو پتر واسطے اداس پھرنا ہے شفقت پدری ہے تیرے اندر جذبہ انج حائل ہوئے انہوں آواز دینی تے نہ لویں اے نہ کیوں میرے آ بچیا ہوئے میرے آ دل دیا ٹکڑیا ہو جگر دیا ٹکڑیا اے نہ کی او دا نہ لویں ہاتھ بن کے آندے حضور تعمیل ہوئے گی لیکن راز کی ہے فرما جدو تو آکھیں گا میرے آ پترا میرے آ سونیا میرے آ پیارے آ میرے آ لاڈیا ممکن ہے کوئی یتیم بچہ بھی تیرے بال نل کھیڑ رہے ہوئے تیری اس وجہ نال مصطفیٰ پہ فرمان دن یتیم دا دل نہ ٹوٹے انوان دنی اسلام اسلام کتھے کھڑے جدو اسا ایک دوجے نال آلہ اپنی ذات گڈیاں لگزری ماحول پڑوسی چاچا ہے باما ہے بانجا ہے بھتیجا میرے سال دے دانے محفوظ سال دا پیلس محفوظ پڑوسی دے گھر وچ فاقے اے دا مطلب ہے ساڈے کول اسلام نہیں اسلام دا فلسفہ کی ہے سرکار دی دربار در بار اندر حضور دے غلاموں ایک بچہ آیا اور گھروں آون لگے اپنی مانوں دا اماں اگرچہ میرا تعلق محمد دے دین نال نہیں ہے تیری جھولی وچ پلیا میں محمد دے دین دا سخت دشمنا لیکن اماں مینوں ایک گل تے دس دے آخر میں ہن بڑا ہو گیا لیکن اجے میں ایڈا بڑا جوان نہیں ہویا کہ مینوں کو مزدوری تے رکھ لوے اماں تیرے کپڑ تیرے وجود تے پھٹے کپڑے کہ میں پریشان ہونا اجازت دے میں تو میں جا کے اپنے چاچے نو آکھاں چاچا توڑی بھابی ہے میری ماں ہے توڑی عزت گھر دی خاندان دی وجود دے کپڑے پھٹ رہے نے جگہ جگہ تے ہو دے جناب ٹانکے لگوا چکی ہوں اماں واسطے کو سوٹ دیو ماں دیے پترہ منگ سہی میں نو یقین دیوے گا نہیں چاچے نو جا کے قصہ سنایا اماں واسطے لباس دیو توڑی گھر دی عزت ہے توڑی بھابی ہے انہاں کٹیا نال گالم گلوچ کیتا روندہ ہویا تائے ول گیا تائے دے پتران کھسیٹیا نالے گالم گلوچ کیتا تیری ماں چوکاں وچ سنو بھنڈیا تیری ماں برادری وچ سنو گندیاں کیتا تیری ماں سنو تانا و تشنید تیر جلوائے اساں کی میں اج تو انو عزت بنائی ہے تساں ساڑی عزت چوکاں پنڈاں تے خانداناں وچ رولی بچہ روندہ ہویا واپس پہ آندے راہ وچ مصطفیٰ دا صحابی ملیا حضور دے دین دا چوکیدار ملیا روندے ہو بچے نو آندہ بچہ روندہ کیوں ہے آندہ چاچے کلو اماں دا لباس منگے ٹھٹے مارے نے تائے کلو لباس منگے گھسیٹ کے سٹے آتے گالاں دیتیاں نے انہاں دی عزت خاندان دی عزت سی ایک گل سن کے مصطفیٰ دا صحابیاں دا بچہ پریشان نہ ہو جتے خون سفید ہو گئے نے جتے رشتہ دار اکھاں بھی کھاندے نے اوتھے کہ ہو جیا انسان کامل بھی موجود ہے جیڑا رشتہ نہیں پوچھدا جیڑا مذہب نہیں پوچھدا جیڑا نا نہیں پوچھدا آمن والیاں اینی جھولی بھر کے دیندا ہے کہ سائل بھی آ کے سخی بن کے جاندا ہے اے بچیا پتہ میں دینا تے جا کے اس بوئے تو منگ لے اس بوئے تے جڑا منگدا ہے وہ پھر منگن والا سوالی بن کے نہیں مالک بن کے جاندا ہے اکھیو کون ہے اکھے نام ہے دس دینا پتہ سدھا ہے حرم کعبہ وال چلا جا نا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بچہ اگرچہ مشرکان دا ہے لیکن او پہ آندا ہے سنو بزرگو میں اپنی ماں دی اجازت تو بغیر کدے کوئی کم نہیں کیتا چستے آئیے پتر ہندو ہوئے اکھے اماں دی اجازت تو بغیر کم نہیں کرنا پتر غیر مسلم ہوئے اکھے اماں دی اجازت لینی ہے تے جتے تجارت کر کے بندہ ڈن کر دے وے تے پھر پتہ چلے 50 پیسے یا روپیہ بد گئی ہے پھر بندہ فون کر کے آکھے سودا تے ٹھیک سی پر اماں نہیں پہ مندی لکھ لانا تے ہو جائے نمازی تے ایو جائے صوفی تے ایو جائے تاجر تے جیڑا اپنی بغیرتی واسطے مانو نال رکھ کے دھوکھا پہ دیندہ ہے میری ماں نہیں پہ مندی میرا پیو نہیں پہ مندہ او غیر مسلم ہے لیکن اماں دے حکم تو بغیر میں سنیا ہکیو جیا انسان کامل موجود ہے جیڑا آمن والیاں نو سینے لاندہ ہے جیڑا انہاں نو پتہ نہیں پوچھدا نا مذہب نہیں پوچھدا نوازدہ ہے اگو فوراں ماں بولیے پترا ہر بوئے تے ٹر جاویں محمد دے دربار چ نہ جاویں او مذہب چھین لیندے نے او اپنا دین دیندا ہے اگو بچہ دا ہے اماں میری نظر لباس تے پیندی ہے میری مجبوری ہے لیکن ایک میں وعدہ کرنا اماں تیرا لباس بھی لے آواں تے
دین بھی بچاواں تیرا لباس بھی لے آواں تے پیو ماں دا دھرم بھی بچاواں مڑ تے ٹھیک ہے اماں دیے جا لیکن سنو نبی دے غلامو جدو اے بچہ بیچارہ مجبوریاں دیاں زنجیریاں وچ جکڑیا پریشانیاں دیاں سنگلاں وچ جکڑیا جدو دربار محمدی ول بڑے آئے تساں اس نبی دے امتی ہو جڑا پتھر کھا کے دعاواں دیندا ہے میں اس نبی دا امتی ہاں جڑا راہ وچ کنڈے وچھاون واسطے چادراں وچھاندا ہے اس نبی دے امتی سال ہا سال تو پھراواں نال بول چال بندے فیس بک تے 5000 یار موجود نے سکے بھائی نال جناب نال دیوارے بول چال بندے سکے چاچے نال بول چال بندے سکیاں رشتہ داراں نال بول چال بندے جدو تیری میری یہ پوزیشن ہے مڑ دسی اسلام کتھے کھڑے آئے پاک نبی دی مزاج کیے جی میں یتیم بچہ سامنے آیا ہے میرے نبی کائنات صحابہ نال محوے کلام نے اللہ دا نبی خدا دا پیغام منتقل پیا کر دائے لوگاں دے دلاں دیاں کھیتیاں نو جناب والا گلشتان بنانے چ مصروف ہے سامنے نظر پئیے پاک نبی فرمایا راستہ دے دو محمد دے دربار یتیم بچہ ماں دے سوال نو لے اس نبی دے امتیاں صحابہ راہ دکھتا بچہ قریب پہنچیا فرمایا جی کیویں آئے ہیں آندہ جی پہلی ایک گل کرنی ہے میں سوال کرنا آیا لیکن میرے کل میرا دین نہیں چھڑواؤ گے حضور فرمایا تینوں کون پہ آندہ دین چھوڑ حکم کر آندہ اماں دا لباس پھٹ گئی ہے لباس پورا اماں دے بدن دے اتے پورا تحفظ نہیں کر رہا جگہ جگہ تے ٹانکے نے مستور خاتون نے مسلائے دے اپنے آدھے خون بگانے ہو گئے چٹے ہو گئے پاک نبی فرمایا بچہ دس آکھے اماں واسطے لباس لین آیا اگلی گل سن کلے جانا پھٹے پھر راکی اسلام کتھے کھڑے میرے پاک نبی دے غلاموں یہ دے اندر پھر دو روایتاں ہکے بے حضور اندر تشریف لے گئے حضور نے چادر لے آئی دوجی گل لے بھی لکھی ہے فرمایا حضور نے اس سے ویلے کیونکہ اور کوئی شے نہیں حضور نے اپنی قمیض اتاری تیرا دل دیوبندی سنی وہابی شیعہ بن کے سن تیرا دل ہوئے نبی دا نوکر بن کے سن حضور نے اپنی قمیض اتاری قمیض اتار کے دیتی صحابہ حیران رہ گئے اے تربیت محمدی دا ماحول ہے جدو لے کے لباس یا چادر یا قمیض دوویں دی روایات ملدیاں نے جدو اپنی ماں کل پہنچیا تے ماں دی 10 پترا انہیں کہا اماں تے ایڈا کریم شفیق ہے اماں مذہب تے دھرم دی گلی نشو کی تھی انہیں تے چادر دی بجائے مینوں قمیض دیتی یا چادر دیتی ہے جدو ماں نے حضور دی بارگاہ وچوں ملیا لباس ویکھیا آندی پترا پھر ایو جے بڑیاں دے دین نو کی کریے جتھے چاچا مارے بھتیجے یتیم نو تایا کٹے بھتیجے یتیم نو سگی بھابی دا لباس پھٹے تے کوئی تکے نہ تے اس معاشرے اندر جنہوں لوگ پتھر مارے نا وہ کسے دی تھی واسطے اپنی قمیض اتار کے دے وے سب کچھ بعد کرانگے اس محمد دین دا پٹا گلے چ پہلے جدو اسا مصطفیٰ دے دین دا جھنڈا انج چکانگے پھر قسم خدا دی لڑائیاں تے جھگڑے گلیچ برود نہیں نظر آئے گا نفرتاں دے جنگل نظر نہیں آمن گے گلشتان محبتاں والے پیدا ہومن گے انسانیت دے پرچم دی بات کرنا ہے میں پھر عرض کرنا چاہنا اسلام کتھے کھڑا ہے اسلام کتھے کھڑا ہے اسلام کتھے کھڑا ہے اساں ویکھیے پوزیشن کی ہے سرکار دے دربارے در بارے آمن والا حضور دا غلام جس دھرم تو جس دھرتی تو آوے پاک نبی دا تصور کیے اسا اسلام نو ویکھنے دنیا دا ہر مذہباں دا انساناں نال پیار کرو لیکن صرف زندہ نال مصطفیٰ دا دین دا مرن والیاں نال بھی حسن یہ صرف اسلام اگے جے او ہندو دھرم سکھ مت یہودیت عیسائیت ہر شے پچھاں کھڑی دی مصطفیٰ دا دین آندا ہے مرن والے نال حسن سلوک تھوڑا ہور ہولی
مرن والے نال حسن سلوک اے اس اسلام کتھے وے انہوں غسل دے وہ غسل دیتا دے جناب کفن بھی دے وہ کفن دیتا تے خوشبو بھی لاؤ خوشبو دیتی ہے تے ریڑی تے پا کے نہیں کھچنا انہوں ٹرالی تے پا کے دھکا نہیں لانا فرمایا انہوں موڑیاں تے چاہو پتہ لگ گئے اساں زندگی چوی ڈگیاں نو چکنے مرن تو بعد بھی بندیاں نو عزت دیوانا لے اے محمد پاک دا دین ہے او سنیو دیو بندیو شیعو وہابیو پیرانو مرن تو بعد موڑا دے من دی بجائے زندگی اچ موڑا دے مرن تو بعد ختم دے اتے فروٹ رکھن دی بجائے زندگی اچ دے دکھ سکھ دا وارث بن جا مرن تو بعد دے بچیاں نال گل آ کے رومن دی بجائے زندگی اچ دے بالا نال پیار کر انہوں پتہ لگے تو جناب شیعہ سنی وہابی دیو بندی بعد چے محمد پاک دا امتی سب تو پہلے اسلام کتنا گوے اسلام کی پیاکھ دائے فرمایا مر جاوے پھر قبر کھودو پھر قبر کھود کے دفن کرو پھر کفن تو بعد جناب والا دعاواں منگیا جا رہی نے پھر جیڑا بندہ دعا پہ منگ دے پھر اسلام کی بیان دے مرن تو بعد بندے دے ستھر تے بائے کے بھیڑے کلمے نہیں آکھنے انج کردہ آئی اونج کردہ آئی جیڑا اسلام مرن تو بعد اجازت نہیں دیندہ زندگی بھی نہیں دیندہ صرف اسلام دنیا دا چول بندہ ہے جیڑا منہ تے تعریف کرے تے کبھیوں سجے ہوئے اسلام ایک کو گل کردا ہے مرن تو بعد بھی بھیڑا کلمہ نہیں آکھنا تعریف کرنی ہے تاکہ پتہ لگے اسلام کیڑا سچا تے اونچا ہے پھر جیڑا بندہ مرن والے واسطے دعا کردا ہے فرمایا پھر دعا والے نو اسلام اجر دیں دے دعا تو تے میں منگی پروردگار کرم فرما دے جی دے لئی منگ رہے ہیں انہوں بھی خیر لبنی ہے تے منگن والے نو بھی خیر لبنی ہے تے سبحان اللہ اولیاء کھڑی اے فلسفہ اسلام دا ہے اسلام پہ فرماندا ہے فرمایا قرآن کی اندہ والذین جاؤوا من بعدہم یقولون ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا إنك رؤوف رحيم قرآن آندہ ہے مسلمان اوے مومن جیڑا بعد چاہے گا لیکن دعا مگدہ اللہ میری بھی مغفرت فرما دے ایمان دی حالت میرے تو پہلے جڑے فوت ہوئے انہاں لئی بھی مغفرت فرما دے میرے نبی دے پیارے غلام ہو اسلام آکھدا ہے جیڑا بندہ مرن والے واسطے دعا مگدہ ہے رد نہیں ہوندی جیڑا بندہ انہاں لئی دعا مگدہ ہے پروردگار خیر عطا فرماندا ہے پھر چاچا بابا پڑوسی عزیز ہوئے ہور بات ہے کہ جدو اسے رشتے چھ اممہ تے بابا ہوئے پھر قرآن اصول پہ دیندہ ربی جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب ایک قرآن پہ آندہ مرن والی اممہ ہوئے کہ دعا منگنا نبیان دی سنت مرن والا بابا ہوئے دعا منگنا نبیان دی سنت اتھے بھی کچھ جاگل بچارے اپنی جناب تحقیق دیاں پوٹلیاں کھول کے بے جان دینے اکھے ابا نبی دا معاذ اللہ کافر رہی اممہ نبی دی فلاں گئی میں کہا ظالمہ غور تے کر لے کہ دعا ابراہیم منگی ہے نماز اچ میرے پاک نبی رکھیے کیڑی پسند آئی ہے ابے ابراہیم واسطے دعا ابراہیم منگی ابا کافر ہوئے دعا دا حکم نہیں ہے ابا مشرک ہوئے دعا نہیں منگنی غیر مسلم واسطے دعا منگن والا بھی کافر ہو جائے گا کیونکہ دعا دے لئی منگنی ہے جدہ ایمان ہوئے تے ابراہیم دے ابے نو کافر ڈکلیئر کرن والے دعا ابراہیم پہ منگ دے نماز وچ نبی پسند پہ کر دینے کہ ڈا بدنیت مسلمان ہے جڑا نماز ابراہیم دے ابے لئی دعا کر دے
باہر نکل کے کافر پہ آندا ہے. میں کہا تینوں سمجھ ہی نہیں ہے اوے اللہ نے کائنات وچ اپنے پاک محمد دے نور نو تے رکھے ہی پاکاں دے بطن وچ, پاکاں دے جسم وچ رکھے, پاکاں دے دماغ وچ رکھے آئے. میرے نبی خود فرماندے نے لوگو اللہ نے قبیلے بنائے تے مینوں چنگیاں چ رکھیا, اللہ نے خانداناں چ مینوں چنگیاں چ رکھیا, چنگیاں چ رکھیا. پھر عبداللہ تے آمنہ دے بطن ول منتقل کیتا. گویا سچا غسین عقیدہ ہے ماں پیو واسطے دعاواں منگن والے آ. جدوں ماں پیو لئی دعا منگنا ہے 1.25 لاکھ نبی بھی خوش ہوندے نے, پاک پیغمبر بھی راضی ہوندے نے, حضور دی آل بھی راضی ہوندی ہے, مصطفیٰ دے اصحاب بھی راضی ہوندے نے. اساں آکھنے وجہ وے کہ اللہ نے اپنے پاک نبی لئی ہر جگہ او منتخب فرمائی ہے جڑی جگہ بھی پاک ہے, بطن بھی پاک ہے, بندہ بھی پاک. اے ہو سکدا نہیں کہ نبی اچھا بعض جاہل کی آندے نے بیچارے 5 نمبراں دا اسلام پڑھیا کی آندے نے دیکھو نا اے ابا کافر تھا بیٹا نبی, اماں مشرکہ بیٹا نبی. میں کہا چولا کسے سیانے بندے اگے نہ گل کری نہیں تے پینجا لا دیگا. آکھے او کیویں؟ میں آکھیا دھرتی دیا چبلا تینوں پتہ نہیں کی دی گل پیا کرنا ہے. آکھے ہم نے تو بات کی ہے قرآن, ہم نے تو حدیث میں پڑھا, تاریخ میں پڑھا. ابا کافر تھا. میں کہا کیویں؟ آکھے آزر. میں کہا کی مطلب ہے کہ قرآن دائز قال ابراہیم لابیہ آزر, تو آزر کافر تھا. میں آکھیا ساڈے جوائنٹ فیملی سسٹم پنجاب اندر جتھے تائے نو بھی آکھنے ابا, چاچے نو بھی آکھنے ابا, لیکن جدو اپنے ابے دی بات آندی ہے ادو نا نہیں لینے, ادو مطلق ابا. ہے رواج کے نہیں؟ بولو. تائے نو ابا آکھنے تے بڑے بابا ہوندے کہ نہیں؟ بولو. چاچے نو آکھیے تے نا فلانا, لیکن جدو اپنے پیو دی بات آندی ادو ابے نال نا. بولو تو صحیح. ساڈے کئی گھراں چ رواج ہے پنجاب وچ, میرے اپنے گھر وچ اسی اپنے چاچا نو بھی ابا آکھنے, میرے اپنے بھتیجے, میرا چھوٹا بھائی اے دے بچے مینوں بڑے بابا آکھدے نے. ساڈے گھراں چ رواج. لیکن جدو اپنے ابے دی واری آندی کی آندے نے ابا. میں کہا جے ابراہیم دے بارے چ گل انہاں دی ہے تے پھر ابراہیم نہ لے کے ابو کیوں پہ آندا ہے؟ اذ قال ابراہیم لابیہ آزر. کوئی نہیں اس کو اولی بھی آخو تو میں ابو گل تو واضح میں کرنی ہے نا, مسئلہ تو میں دسنا ہے نا. نہ پیا لیندا ابراہیم, نہ اس واسطے پیا لیندا ہے وہ مطلق جڑا استعمال ہوندا ہے ابا او دے اندر ہے, لیکن حضرت ابراہیم دا ابا وہ دین فطرت تے ہے, ورنہ ابا کافر دعا منگن والا بھی کافر ہو جائے گا. تواڈے پنجاب وچ ایک سی ایم گزرے نے جناب محترم میاں منظور احمد خان بٹو, یاد جے؟ وہ وزیر اعلیٰ سی, وہ ابا مریا سی, ابا قادیانی سی. انہیں کہا سی کوئی میرے واسطے دعا کرن نہ آوے کیونکہ میرا ابا کافر مرے ہے. قادیانی بڑے پٹے. انہیں کہا پیو تو آڈا ہی کہ میرا, انہیں کہا کوئی دعا نہ کرے. یعنی ایک سیاستدان کافر پیو دے مرن تے دعا نہیں منگدا. تے نبی دے نال دعا ثابت کر کے تے نبی 1400 سال تک حضور کی حدیث شریف تے او نماز تو پہ منگنے, تھوڑا جی عقل دا بھی استعمال کر لے. جی ابا کافر ہے تے دعا کیوں ہے؟ جی دعا ہے تے کافر نہیں ہے. او تایا ہے اے جناب آزر, حضرت ابراہیم دا او دا نا آزر ہے, ابے دا نا جناب حضرت تاروک ہے. پھر سن راز کیے میرے پاک نبی فرماندے نے اللہ نے مینوں پاک رحمت پاک پشتاں وچ رکھیا. جاگ رہے ہو؟ تصور ہی ہے. ہن ویکھو اللہ نے پیارے محبوب دے غلامو, اللہ نے پاک نبی دا نور حضرت آدم دی پیشانی وچ رکھیا تے رب فرمایا تیری پیشانی دی قسم ہے. حضرت آدم تو جناب حوا دے بطن وچ آیا, حوا تیرے بطن دی قسم ہے. حوا تو شیش دی پیشانی وچ آیا تے شیش پا کے, شیش تو انوش کو لایا تے انوش پا کے, انوش تو کینان کو لایا تے کینان پا
پا کے کینان تو محلگیل کو لایا تے محلگیل پا کے محلگیل تو یرد کو لایا تے یرد پا کے یرد تو ہنوک کو لایا تے ہنوک پا کے ہنوک تو متوسلہ کو لایا تے متوسلہ پا کے متوسلہ تو لامک کو لایا تے لامک پا کے لامک تو نوح کو لایا تے نوح پا کے نوح تو سام کو لایا تے سام پا کے سام تو عرف خشز کو لایا تے عرف خشز پا کے عرف خشز تو شالق کو لایا تے شالق پا کے شالق تو عبر کو لایا تے عبر پا کے عبر تو فختان کو لایا تے فختان پا کے فختان تو ریو کو لایا تے ریو پا کے ریو تو سروج کو لایا تے سروج پا کے سروج تو نہور کو لایا تے نہور پا کے نہور تو تارخ کو لایا تے تارخ پا کے تارخ تو ابراہیم کو لایا تے ابراہیم پا کے ابراہیم تو اسماعیل کو لایا تے اسماعیل پا کے اسماعیل تو کیدار کو لایا تے کیدار پا کے کیدار تو میلگیل کو لایا تے میلگیل پا کے میلگیل تو یرد کو لایا تے یرد پا کے یرد تو ہنوک کو لایا تے ہنوک پا کے ہنوک تو متوسلہ کو لایا تے متوسلہ پا کے متوسلہ تو لامک کو لایا تے لامک پا کے لامک تو نو کو لایا تے نو پا کے نو تو سام کو لایا تے سام پا کے سام تو عرف خشز کو لایا تے عرف خشز پا کے عرف خشز تو شالق کو لایا تے شالق پا کے شالق تو عبر کو لایا تے عبر پا کے عبر تو فختان کو لایا تے فختان پا کے فختان تو ریو کو لایا تے ریو پا کے ریو تو سروج کو لایا تے سروج پا کے سروج تو نہور کو لایا تے نہور پا کے نہور تو تارخ کو لایا تے تارخ پا کے ایک سلسلہ اب یہ چلدا جا رہی آئے عدنان کو لاوے تے عدنان پا کے عدنان تو مود کو لایا تے مود پا کے مود تو نزار کو لاوے تے نزار پا کے نزار تو مزر کو لایا تے مزر پا کے مزر تو نظر کو لایا تے نظر پا کے نظر تو الیاس کو لایا تے الیاس پا کے الیاس تو مدرکہ کو لایا تے مدرکہ پا کے مدرکہ تو خزیمہ کو لایا تے خزیمہ پا کے خزیمہ تو کنانہ کو لایا تے کنانہ پا کے کنانہ تو فہر کو لایا تے فہر پا کے فہر تو غالب کو لایا تے غالب پا کے غالب تو لوئی کو لایا تے لوئی پا کے لوئی تو کعب کو لایا تے کعب پا کے کعب تو مرہ کو لایا تے مرہ پا کے مرہ تو کلاب کو لایا تے کلاب پا کے کلاب تو قصی کو لایا تے قصی پا کے قصی تو عبد مناف کو لایا تے عبد مناف پا کے عبد مناف تو ہاشم کو لایا تے ہاشم پا کے ہاشم تو عبد المطلب کو لایا تے عبد المطلب پا کے عبد المطلب تو عبداللہ کو لایا تے عبداللہ پا کے عبداللہ تو آمنہ کو لایا تے آمنہ پا کے آمنہ تو پھر نور زمین تے آیا تے رب نے فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد اس مٹی دی قسم ہے جتھے تیرے قدم لگے اس ماں دی قسم ہے جڑے بطن وچ تو آیا اس باپ دی قسم ہے جدی پیشانی وچ تو آیا تیرا میرا بچہ جمے اما نماز پڑھن دے قابل نہیں ہے تیرا میرا پتر بھانجا بھتیجا جمے بہن بیٹی نماز دے قابل نہیں ہے نواب صدیق بھوپالی اہل حدیث عالم لکھدا ہے محمد صلی اللہ علیہ وسلم دی اما فرما دی ہے حضور نے آندیاں سجدہ کیتا سجدہ کر کے نبی دسیا لوگو سجدے لئی دماغ دا ہونا ضروری سجدے لئی شعور ہونا ضروری سجدے لئی لباس دا پاک ہونا ضروری سجدے لئی وجود دا پاک ہونا ضروری سجدے لئی جگہ دا پاک ہونا ضروری میرے محمد پاک نے سجدہ کر کے دسیا لوگو میرا لباس بھی پاک ہے وجود بھی پاک ہے شعور بھی آلہ ہے اور مینو جمن والی اما بھی پاک ہے آمن والا پتر بھی دھرتی تے پاک ہے تے بریلی تے غیرت مند بابے آکھیا حضور تواڈی تے شہزادی فاطمہ وال بچہ جمے تے وہ بھی پاک ہے حسن آوے تے وہ بھی پاک ہے حسن دی اما بھی پاک ہے حسین جمے تے حسین بھی پاک ہے حسین دی اما بھی پاک ہے میرا امام پہ آکھدا ہے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا اے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا
اگر ذوق اجازت دے وے کہ چاندی ہو حسنین دی اماں دا ذکر ہوئے نبی خوش ہوئے پھر ذرا مل کے آکھو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا اس واسطے میں آکھنا او دیوبندی سنیو وہابی ہو شیعہ ہو مسلک پارٹیاں جماعتاں تنظیماں مبلغ قائد رکھو لیکن جدو دین سکھن دی ضرورت آوے پھر دین ابو بکر صدیق تو سکھنا ہے دین سکھنا تے عمر فاروق تو سکھنا ہے دین سکھنا تے جناب عثمان غنی تو سکھنا ہے دین سکھنا تے حیدر کرار تو سکھنا ہے دین سکھنا ہے سیدہ زہرا تو سکھنا ہے دین سکھنا ہے تا کربلا دے شاہ سوار حسین ابن علی تو سکھنا ہے میں آکھا اقبال تو کتھو سکھے اقبال اندر رمز قرآن از حسین آموختیم سے آتش او شولہ اندوختیم اقبال اندر میں چاپلوس نہیں بنیا میں لوسی مولویاں تے چاپلوس پیروں کل نہیں بیٹھے رہا میں حسین ابن علی کلو قرآن دیا رمضان لکھیاں نے میں حسین ابن علی تو قرآن دے اسرار و رموز لے نے جدو اسا محمد پاک دے صحابہ تو دین لوانگے اے او لوگ نے جنہاں نو براہ راست نبی نے دین سکھایا ہے آل تو لوانگے او لوگ نے جنہاں نو براہ راست دین سکھایا ہے پھر پڑوسی بھکھا نہیں ہوئے گا رشتہ دار فاقچ نہیں ہوئے گے ابو بکر وقت دا حاکم بڑھیا مدینے دیاں بچیاں کیا دیاں چاچا اگے ساڑیاں ڈاچیاں دا دو تو چوندہ کھاویں ہن تیری مصروفیت تو بعد کون چوے گا ابو بکر خلیفہ وقت نے چادر موڈے تے رکھی تے بکریاں دے تھن چوندے نظر آئے ڈاچیاں دا دودھ نکال دے نظر آئے بچیاں حیران ہو کیاں دیاں چاچا اج وی فرما اج وی تے کل وی میں لوگاں نو دسنا ہے اسا حکمران بن کے مزاج نہیں بدل دے اسا قدم قدم تے محمد دا دین دسنے آ فاروق اعظم دین دا پیغام دے رہے نے دریائے نیل تے کتا بھی پیاسا مارے آ گیا او دا جی جواب دینا پوے گا عثمان دس دے نظر رہے مدینے چ فاقہ پیا فرمایا آمن والا ہزاراں اٹھاں دا سامان محمد پاک دی امت تقسیم کر دے وہ اسا ذخیرہ اندوزی نہیں کر دے اسا محمد دے دین نال جڑن والے لوگاں دا تحفظ کرنے آ اسلام سکھنا ہی تا پھر پاک نبی دے دربار چ سائل آیا ہے آ کے اپنی بھوک دی شکایت کیتی ہے پاک پیغمبر فرمان دین امامہ کون دے گا ایک نے امامہ دیتا دوجے نے لباس دیتا آندہ سونیاں بچے بھی بھوکے نے پاک پیغمبر دے پیارے غلاموں حضور فرمایا جاؤ انہوں لے جاؤ اے دے روٹی پانی دا انتظام کرو اے او دورے جدو ایک کھجور سو کھا کے ٹبر سوندے اے او دورے جدو فاقیاں دا دورے لیکن حضور دا پیارا صحابی سلمان فارسی لے کے ٹرے آئے خیال پہ آندہ کسے ایو جبوئے تے جامع جتو نہ ہوئے نہ ہوئی تے نو مسلم کی تصور کرے گا آخر غربت فاقے بھی کہنے سلمان فارسی لے کے اٹھے آئے نے جتے پاک محمد نو اپنی تربیت دے نازے جتے پاک رسول دی تربیت دا اثر ہے جڑے گھر دی اندر پاک نبی دی شہزادی ہے او نبی دی غلاموں اپنی ماما تے بہناں نو آؤ سیدہ زہرا دی سیرت نال او دے کردار نال جوڑو جدو ماں زہرا دی نکرانی بنے گی پھر پتر لنڈے دا انگریز نہیں ہوئے گا او دی جھولی آمن والی موم بتی آنٹی نہیں ہوئے گی اقبالہ دینے سیرت فرزندہا از امہات جوہر صدق و صفا از امہات جدو ماما ڈرامے ویکھن والیاں ہومن گیاں جدو ماما فلمہ ویکھن والیاں ہومن گیاں پتر چوکاں چراما تے نچن والے ہومن گے تے جدو ماما قرآن دی لوری دیمن گیاں پتر پھر قسم خدا دی دنیا دار بھی ہوئے گا آکے گا چودری صاحبانا اممہ لئی دعا کرنی ہے اممہ دی لوری دا سر ہوئے گا پتر تاجر بزنس مین ہوئے گا آکے گا اممہ لئی دعا کرنی ہے اممہ لئی دعا کرنی ہے چلیسوے تے دعا تیجے تے دعا سلانہ تے دعا اے دی وجہ بے کے پتہ ہے میری ماں اسلام دی حالت چمری ہے جو کچھ میں بیلس کران دا جاواں گا پہنچ دا جائے گا اور جدو ماں دا کردار اچھا ہوں دے پھر پتر
تر مدینے جے دھرتی چھوڑ دائے کربلا نو آباد کر دائے سجادہ نشین مدینے دائے گدی نشین روضہ رسول دائے لیکن جدو کربل وساون دیواری آئی ہے اج امریکہ چ قرآن دی توہین ہوئی ہے مسلمان ٹس مس نہیں ہوئے کعبے دا امام بھنگ پی کے سو گیا یورپ تو لے کے جناب والا دنیا بھر دے مولوی پریشان بیچارہ کون اٹھے پیر گدیاں بچان دے رہے مولوی مسلیاں تک محدود رہے نات خان بگلیاں تک محدود رہے ذمہ دار کاشتکار اپنے واسطے لڑ دے رہے قرآن جلدا رہیا کتے افغانستان جلایا کتے سویڈن جلایا وجہ کی ہے اسا 5 نمبر والی اسلامیات پڑھی ہے لیکن جدو سارا دی لوری قرآن دی گوں دی ہے پتر سجادہ نشین روضہ رسول دائے وارث کعبے دائے اے جناب مالک مدینے دائے لے کے مدینہ چھوڑ کے ٹریا کربلا دی دھرتی ریگستان آباد کرن لئی آگئی ہے نبی دے غلاموں قرآن بچاون دیواری آئی حسین دے سامنے کڑیل جوان اکبر دی لاش پئی ہے حسین ڈگمگایا لڑکھڑایا نہیں ہے کیونکہ مشن قرآن بچانا ہے حسین دے ہتھاں تے علی اصغر آخری ہچکی لے لئیے لڑکھڑایا ڈگمگایا نہیں مشن قرآن بچانا ہے حسین دے سامنے اونو محمد کچھ لے گئے لڑکھڑایا ڈگمگایا نہیں ہے بہن دی جھولی خالی ہے مگر قرآن بچان لئی نکلے آئے سامنے قاسم تقسیم ہو گئی ہے چاچا گڈڑی اچ بن کے چاہے لڑکھڑایا ڈگمگایا نہیں ہے مشن قرآن بچانا ہے خیمے جل رہے نے اور نبی دے غلاموں پورا گلستان کٹے آئے گلشن اجڑی آئے کلیاں مسلیاں گئیاں سیدہ سکینہ رو رہی ہے روندی دے سر تے ہاتھ رکھ کے آندن بچہ مینوں تیرا رونا برداشت ہے نانے دے دین دا رولنا برداشت نہیں ہے سارا گلشن کٹا کے کرکمبا کٹا کے پاک حسین میدان کربلا ول بڑھ رہے آئے یا اللہ گواہ ہو جا مومن چنگی شے دیندا ہے اللہ میں کعبے ورگی دھرتی دے آیا روضہ رسول جیا وطن دے آیا اللہ اکبر جیا جوان دیتا ہے اصغر دی حلق تے تیر برداشت کیتا ہے قاسم نو گڈڑی چا کے تقسیم ویکھے آئے اونو محمد دے ٹکڑے ویکھے نے اللہ میں پریشان نہیں ہوں ہن اپنی جان لے کے جان دی آخری قطرے دا خون لے کے آ گیا اللہ میں چاہنا کہ میں اپنے نانے دا دین بچاواں تے قرآن بچاواں پھر دھرتی نے ویکھیا یزید پہلے تے قرآن دے احکامات نو کمزور کرنا چاہ رہے آسی لیکن قرآن نو حسین نے اتنا اچھا کیتا گلی یزید دیے ہاتھ کتے یزید دے بغیرت فوجیاں دے نیزہ انہاں کمینیاں دا انہاں دے نیزیاں دی نو کے گلیاں دشمناں دیاں قبیلیاں دے قبیلے ویکھ رہے نے حسین دا دھڑ کربلا وچ سر قرآن پڑھ کے دس رہے آئے کہ مینوں منن والا قیامت تک جج ہوے گا یا وکیل وزیر ہوے گا یا مشیر نکاح ہوے گا یا وڈا اور کفر دے سامنے کھڑا ہو کے آکھدا نظر آئے گا بدلے گا زمانہ اوہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا ہے قول محمد قول خدا فرمان نہ بدلا مومن اپنے کردار نال ثابت کرے کہ میں مومن ہاں آؤ اختتام ول چلیے فاقہ غربت پڑوسی دے گھر نوابی ٹھٹ نماز تسبیح مصلا عمرہ حاجی زندہ باد حاجی نہیں چبل صوفی نہیں بغیرت مسلمان نہیں درندہ ناراض تے نہیں مسلمان ہوئے جنہوں پڑوسی نو دیکھ کے پریشانی سلمان لے کے ٹرے کیڑے بوئے تے گئے سیدہ طیبہ سبحان اللہ صرف ہوا کہ جنہوں امہ دی لوری یاد ہوئے سیدہ طیبہ دے بوئے تے گئے اس بوئے تے جتو کدے کوئی خالی
اس لئی تے اکسے میرے علی سید نصیر آندے نے آؤ در زہرا پر پھیلائے ہوئے دامن ہے نسل کریموں کی لجپال. اگر ذوق اجازت دے وے آکھ لو ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم. سیدہ دے بوئے تے بی بی جی حضور دے دربار سوال لیا آیا نو مسلم گھر فاقہ ہے کیڑے گھر آ کے مانگ رہے ہیں اے او گھر جتھے ایک دن مولا علی کئی دن مزدوری کر کے 4 سا جو لے کے آئے مٹھی بھر جو آپ لے کے آئے. ایک عورت آ کے حضور مولا کائنات دے گھر بی بی پاک نو آکھن لگی بی بی جی 3 دن ہو گئے میں تے میریاں بچیاں فاقے چاہے کچھ نہیں کھادا. وہ سارے جو چاہ کے بی بی پاکوں نو دے کے فرماون لگیاں تو 3 دن تو کچھ نہیں کھادا نبی دی بیٹی 7 دن تو کچھ نہیں کھادا. اے او گھرانہ ہے جدے بارے تمغیاں دا اعلان قرآن کرے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا. بی بی پاک نے چادر دیتی فرمایا جا شمون یہودی کو چادر رکھ کے انہوں اتنا لے کے دے کہ اے نہ کہ میں گیا تے میرا کچھ نہیں بنیا. جدو چادر لے کے گیا اقبال فرما دینے با یہودی چادر خود را فروخت. اقبال فرما دینے بار محتاج دلش آنگو نہ سوخ با یہودی چادر خود را فروخت. چادر لے کے آیا شمون یہودی نو دے کے آنے رکھ لے. انہیں آکھیا چادر اے دی پاکیزگی طہارت دس رہی ہے نبی دے گھرو آئیے. انہیں آکھیا گھرو آئیے بس بات انی ہے آمن والا سائل بھکھائے. او دی بھک دور کرن واسطے بی بی پاک نے قیمتی چیز دیتی ہے. انہیں چادر رکھ کے آکھیا لوگوں سنو اللہ دی عزت دی قسم ہے آسمانی کتابہ میں پہلے پڑھ چکے ہاں میں آخری نبی دی نشانی پڑھیے او تے سخی ہوئے گئی سو ہوئے گا او دا گھرانہ اتنا سخی ہوئے گا خود فاقہ کٹ کے بھکھیاں دے پیٹ بھرے گا. آدھے میں سیدہ دے اس عمل نویک کے یہ چادر بھی لے جا بی بی پاک نو پیش کر دیتے چادر دے صدقے پہلے میں نو محمد دا دین دے جا. اس طرح دا اسلام لے پیش کریے لوگ تیرے میرے عمل نویک کے اسلام والآن. آخری گل تے پھر ختم. اسلام دا تصور مصطفیٰ دے گھرانے کل کنج سکھیے. چودھری صاحب خان صاحب ملک صاحب نواب صاحب نبی دے گھرانے کل کنج سکھیے. حضرت امام حسن مجتبہ مسیح تو نکلے ایک بندہ گال مندہ کٹ دویا نال ٹر پیا جو بک بکیا کر سکدا سی گال کٹ دایا. میرے امام سر سٹ کے سن دے آئے بیٹھے ہو تینوں میں کو گال کٹ کے وے کسان ہے تن دیاں گے بھن دیاں گے مار دیاں گے تینوں نہیں پتا میں کون ہاں حالانکہ تینوں بھی پتا ہے مینوں بھی پتا ہے میں کون ہاں. گندے قطرے چ بنے ہاں ایک بار اعلان ہونا ہے حضرت صاحب مولوی صاحب پیر صاحب مفتی صاحب ڈاکٹر صاحب شاہ صاحب مر گئے موڑ اعلان ہونا ہے میت چک لئیے میت آ گئی ہے میت ٹر پئیے انجی ہے نا. لیکن ایک ایسا گھرانہ ہے وہ گالاں کٹدا جا رہے ہیں امام حسن سن دے جا رہے ہیں. جدو اپنے دروازے تے پہنچے تے امام پاک فرما دے نے بھائی کوئی گال مندہ باقی رہ گیا تو بھی سنا دے کیونکہ میرا گھر آ گیا تے اے نہ کہ میں راجی کے کٹ نہیں سکیا تھوڑا جے ہور ہولی اور جیڑی گال ہے یوں بھی کٹ دے موڑنا کی کچھ بچ گئے انہیں موڑ جیڑی کو پکڑ تولنے ان تول کے تے چپ کر گیا. امام فرما دے ہونا کہ تھک گیا فرمایا رک جا. او باہر رکیا سیدہ زہرا دی تربیت مولا کائنات دا لخت جگر تے شاہ سوار کربلا دا ویر تے تیرا میرا امام اندر گئے. فرمایا تھوڑی دیر رکی اندر گئے ایک ٹرے وچ قیمتی چیزاں رکھیاں تے قیمتی ٹرے لے کے وہ دے سامنے کھڑے ہو کے انج کر کے پیش کر کے فرمایا بھائی جان
محسوس نہ کریا ہے اج صرف ایو کچھ ہے ہولی ہولی اے کینو دے رہے ہیں ہاں کینو دے رہے ہیں بولو گالاں کڈن والے نو ٹرے بھر کے قیمتی چیزاں دا اس قیمتی چیزاں لے کے تے اگوں کی آکھیا انہیں آکھیا اے اللہ دی عزت دی قسم مینو اپنے خالق دی عزت دی قسم ہے جدے قبضے وچ میری جان ہے مینو یقین ہو گیا ہے تو زہرا دا پتر ہے تے نبی دا لخت جگر ہے توجہ ہے نا مطلب یہ ہے کہ ساڈے عمل تے نیک ہون تے گھٹ تولن تو بچ کے پورا نہیں تے ایک کام شروع کرنے واسطے سکول جانا پڑنا مدرسے مسجد کہ آپ ہی بندہ شروع کر سکے حضور کو ایک بندہ آیا امام راضی نے حدیث بیان فرمائی آکھن لگیا میرے وچ ڈھیر برائیاں چار وڈیاں زنا دا چسکا شراب دی عادت لٹ لٹیا جھوٹ بولنا یہ سارے کام میں کرنا میں سن کے آیا تسی اللہ دے آخری نبی ہو مینوں کلمہ پڑھاؤ تے انہاں وچوں جیڑی ایک شے آکھو میں چھوڑن لئی تیار ہاں پاک نبی نو اللہ نے پاوراں دتیاں نے حضور فرما ہاتھ توریڑے کر انہیں ہاتھ دیتا حضور نے ہاتھ پکڑ کے ہاتھ پا کے فرمایا جھوٹ چھوڑ دے جا او گیا اپنے ڈیرے تے بیٹھے بیلیاں کیا کیا چنگا قافلہ پہ آندا مال چوکھا لئی پھر دین آ ذرا کوئی ہاتھ پائیے آندا گل لے سیدھی کل ہاتھ دے آیا مال کانو وعدہ کر آیا جھوٹ نہیں بولنا تے گل لے سیدھی جے میں جھوٹ بولیا تے لگنی ہے سزا تے کنڈ جھل نہیں سکدی تے جھوٹ بولنا نہیں اگلے دن شراب دی گل ہوئی انہیں کیا ہاتھ دے دیتا مالکاں نو زنا دی گل ہوئی انہیں ہاتھ دے دیتا مالکاں نو ایک جھوٹ انہوں ساریاں برائیاں تو ہولی ہولی آپا کدو تو چھڑنا ہے آپا جھوٹ کدو تو چھڑنا ہے تواڈی گل نہیں کر رہے ملتان تو پرے دی کر رہے اسی آج تو عہد کریے کہ اسا جو مرضی ہوئے جھوٹ نہیں بولنا یہ دا مطلب ہے کہ اسی اسلام نال پکے ہو کے کھڑے ہو گئے ہیں اللہ تواڈے میرے گھراں دی بچیاں دی رزق دی عزت دی آبرو دی خیر فرمائے اللہ سانو دین دے ہر پہلو بالخصوص مرن تو بعد مومن واسطے دعا منگ کے او دی عقبہ دے سفر نو بہتر بنان والے حسین عمل نو اہل ایمان وچ منتقل کرن دی توفیق و سعادت عطا فرمائے وما علیہ الا البلاغ